غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بچپن سے یتیم ہو گئے. آپ دی امی نے اٹھایا تے نان کے لے گئی تے آپ دے نانا جی حضرت عبداللہ سومی بہت بڑے اللہ دے ولی سن, مستجاب الدعوات ولی, جیڑی دعا کر دے رب وہی قبول کر لیندے. غوث پاک نو جا کے نا تے ماں نے نانے دی گودی چ رکھیا تے عرض کر دیا میرا پتر یتیم ہو گیا ہے, نالے نو پالو تے نالے دی تربیت کرو. غوث پاک دے نانا جی نے پتر نو گود چ رکھیا. ہن غوث پاک اپنے نانا جی دے ویڑے چ پہ پل دے, اپنے نانا جی دے حجرے چ پہ پل دے, نانا جی دے آستانے تے پہ پل دے. نانا جان اپنے وقت دے بہت بڑے کتب تے ابدال سن, بہت بڑے ولی سن. آپ ایک دن بچیاں چ کھیرے نانے دے آستانے دے باہر, اچانک آپ نے دیکھیا کہ ایک عورت گود چ بچہ اٹھا کے لے کے آئی. جب تھوڑی دیر اندر گئی تے مائی روندی باہر آئی. غوث پاک نے مائی نو روندا باہر نکلدا ویکھیا تے قریب دوڑ کے جا کے کہن لگے ماں جی اے مائی صاحبہ میں ویکھیا اس بابے کو لوگ روندے آوندے نے تے ہسدے جاندے نے تے تسی روندی آئی تو روندی جا رہی ہو, وجہ کی ہے؟ مائی اپنے پتر پر اشارہ کر کے کہنے لگی میرا پتر بیمار ہو گیا, مینوں کسی نے دسیا بابے کو لے جا, بابا دعا کرے اللہ قبول کر لیندا ہے. میں بابے کو پتر واسطے دعا کروانے آئی سا. بابے نو میں آ کے عرض کی بابا میرا پتر بیمار ہو گیا, بھی شفا واسطے دعا کر دے. بابے نے آسمان ول ویکھیا تے ویکھ کے کہنے لگا بیٹی پتر نو لے جاؤ, آسمان تے لوہے محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں. اینا بابے نے آکھیا بچے نے تڑپ کے جان قربان کر دی تھی. کہنے لگی میرا پتر مر گیا. کہنے لگی وے بچیا کی دساں اس بابے کو لوگ جھولیاں خالی لے کے آوندے نے بھر کے جاندے نے, میں تے بھری لٹا چلی میری گودی اجڑ گئی ہے. میں چیخاں مار کے رونے لگے پئی. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بار آسمان ول ویکھیا, فرمان لگے بی بی نانا ایویں بابے دیاں گلاں نہ کر, او ویکھ تیرا پتر پیا کھیڑ جا. جڑے میں بچے دے کپڑے چہرے تو کپڑا ہٹایا نیچے بچہ پیا کھیل جائے. بی بی دوڑ کے بابے دے حجرے دے اندر گئی, کہن لگی بے بابا تو دیا کیسی بچہ مر گیا ہے, آبے میرا پتر زندہ ہو گیا. غوث پاک دے نانا جی نے نگاہ اٹھائی, لوہے محفوظ والے ویکھیا اوتھے بچے دی عمر بڑی لمبی لکھی ہے. فرمایا بی بی دس میرے حجرے چوں نکل کے کی کیتا آئی. کہن لگی کچھ نہیں کیتا, ایک نکا جا بچہ ملے آئے. انہیں بس نہ آکھیا بی بی جا کے بابے نو کہہ دے کہ اوتھے زندگی لکھی ہوندی تیرے کھل کی لینے ہونا. نوجوانوں غوث پاک دے نانا جی سمجھ گئے اے تے میرے دوترے دا کمال ہے. اپنی چھڑی پکڑ کے باہر نکلے, نالے غوث پاک نو فرمان لگے عبدالقادر ٹھہر جا میں تیرا علاج کرنا. غوث پاک اگے کے دوڑ دے نے, نانا جی پیچھے دوڑ دے نے. فرمان دے لوگوں نانے کولوں بچایا جے, نانے کولوں بچایا جے. غوث پاک دوڑ دے قبرستان دے اندر چلے گئے. فرمان دے او قبرہ والے نانے کو بچایا دے. قبرہ جو مردے باہر نکل کے غوث پاک نو گھیرا پا لیا. نانے نے جدو دوترے دی شان ویکھی چھڑی سٹ کے فرمان لگے ادھر آ, نانے دے سینے لگی جا. نہ کوئی مارن تے نہیں سا آیا, نہ تے سمجھانے آیا سا. ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی, ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی دے. جڑے محرم راز حقیقت آندے او راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں. او نہیں بول دے جنہ ویکھ لیا. پتہ لگیا نان کے بھی ولی انہیں ایک گل داد کہندی سناواں, تھوڑا جا ہولا بولو, بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنا, مت کدھر کوئی شہید نہ ہو جائے. آجے نہ اچھا سبحان اللہ بولو, گلہ خراب ہو جائے. صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا, آکھی راتی 11ویں والے بابے دیاں شانہ بیان پہ آؤں دیاں. میں سبحان اللہ کہتا رہا, سبحان اللہ سبحان اللہ. پہلے ایک چکر میاں محمد بخش دے دربار دا نہ لا کے آئیے بھائی. میاں صاحب رحمت اللہ علیہ آپ بڑے بڑے مرید نے غوث پاک دے. میاں محمد بخش رحمت اللہ علیہ تعارف کی میں کروا رہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے تاؤ تک نانک تا تک نانک
کے پلوں اچا سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں گھٹنا رے ہر صفتوں ہر بسگوں اے نبیاں نالوں گھٹنا رے ہر صفتوں ہر بسگوں میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل فرمایا جیڑا کم بنی اسرائیل دے نبی کر دے رہے ہیں او میری امت علماء دے ولیان کرنے جیڑا کام بنی اسرائیل دے نبیاں کیتا او محمد دی امت دے ولی کریا کرنگے دادک نانک بلوچا بغداد شہر سے بارش نہیں ہو رہی کہ لوگاں نے آکھیا او سید زادی غوث پاک بھی پھپ ہو جان انہاں دا نام سی حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ سیدہ خیال ہے جا کے سید زادی کو دعا نہ کرائیے کئیاں بیلیاں نو خیال آؤں ہے کہ چودھری احمد رضا برک صاحب یہ داتا صاحب بڑا جاندے نے ایک غوث پاک دے نا دی محفل کرواندے نے آج جڑے سننی نے کدے بابا فرید کول کدے شرک پور کدے چورا شریف کدے علی پور سیدہ ایک کتے بابے کو ٹورے رہندے نے تے اے کہندے نے کہ اے رب کوئی پیران دا بہت ہے تو ہڈا رب نہیں ولیاں دی دعا بہت ہی ماندہ تو ہڈی نہیں ماندہ تو اسی گھر بیٹھ کے دعا کر لو تے او تے شارک دے نیڑے میں سارے دی سن دے پھر تو تھی ساتھ داتا صاحب تے غوث پاک کو لکی لین جاندے ہو تے میں عرض کی تھی یا لگال بالکل ٹھیک ہے جو تو شارک دے تو قریب ہے تے اسی گھر بیٹھ کے تیرے کو مانگ لینے ہیں سانو جیڑی دور داتا صاحب بھیجنا ہے تے اوتھے جا کے دعا کریے تے پھر قبول کرنا ہے تے تو ایتھے نہیں کردا تو ایتھے نہیں سندا اللہ فرمائے میں بالکل سننا اجیب دعوت الداعی دعان ادعونی استجب لکم اللہ فرماندا جیڑا منگے میں سننا تے پھر سانو ولیاں کل کیوں بھیجنا ہے فرما ولیاں کل تو تینوں جانا ہی پوے گا یا اللہ کیوں اللہ فرماندا سندا میں سارے دیاں پر مندا میں پیارے دیاں سندا میں سارے دیاں پر مندا میں پیارے دیاں اس واسطے اسی اللہ والے کو اور اے حدیث پاک نہ مٹھی جی سناواں چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے یہ لنگر آئندہ اجسا بعد اچھ رکھا جائے کیونکہ کھا کے بندہ بول نہیں سکتا میں یقین کرو 23 سال ہو گئے خطابت کر دے 2-3 تقریرہ روزانہ کرنے گا ہوں دیا میں تقریرہ کر کے کھانا کھانا کیونکہ میں نے پتہ کھا کے بولیا نہیں جاندہ تو ساں ان کھاتے بیٹھے ہی ہو کہ ساڑھے سیال کوٹ کہندے نے کہ بکھا بٹھیرہ بہت لڑ ہے پر ساڑھے سیال کوٹی بھی کہندے نے کہ جدہ کھائیے او دا گائیے جیڑا اپنی کمائی دے پال دا چپ روے جیڑا کملی والے دے لنگر دے پال دا او بولے سبحان اللہ نبی کریم کے دن ممبر تے بیٹھے تھے ایک پینڈو نہ اٹھ کے کھڑا ہو گیا حضور جمعہ پڑھا رہے خطبہ دے رہے تے کہ اپنے سر جو ہاتھ مار کے کہندہ کملی والیا اسی مارے گئے میرے نبی فرمایا کیوں کی ہویا بھائی کیوں مارے گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی کئی مہینے گزر گئے تے جانور پکھے مار چلے تے یا رسول اللہ کوئی بھی کھانوں نہیں مل رہا لوگ بچے بھی پکھان دے نال مار رہے جانور مار رہے یا رسول اللہ کہت سالی ہو گئی تے میرے نبی فرمایا تے میرے کل کی لینا ہو عرض کرتے ہیں یا رسول اللہ دعا کرو بارش آ جائے اچھا پڑھے لکھے شیخ پورے دے شاہین ولاد میں چاؤن والے منو سچی دسو او جنہ دے جانور تے بچے پکھنل پہ مار دے سن اونا دعا نہیں کی تھی ہونی دعا تے اونا بھی کی تھی ہوئے گی پر نبی کل کیوں آئے اس واسطے آئے کہ ساڑھی مننے نہ مننے پر سونیا تیری تے مننے ہی مننے عرض کی تھی یا رسول اللہ بارش دی دعا کرو اے میرے والے کو شیخ پورے والے میرے نبی ہاتھ مبارک اٹھا کے نا حضور فرمایا صحابہ ہاتھ اٹھاؤ دعا کریے اے ہاتھ اٹھائے تھے حضرت انس بن مالک بیٹھے آپ فرما دینے جے نبی پاک ہاتھ اٹھا رہے تھے میں جلدی نہ آسمان والے کیا کدھرے کوئی بدل دا ٹکڑا نہیں
تے آپ فرماندے نے رب کعبہ دی قسم ہے جی انج کر کے نبی ہاتھ چکے تے میں ویکھیا تے او مدینے دی پہاڑیاں چنا کالیاں بدلیاں مدینے ول ٹر پئیاں بدلیاں مدینے ول ٹر پئیاں او بدلاں دیاں ٹکڑے ٹر پے مدینہ طیبہ ول ٹر پے اجے میرے نبی ہاتھ ہی اٹھائے نے حضرت انس فرماندے نے میں بیٹھا اجتماع وچ میں ویکھیا نبی پاک نے دعا کر کے انج کر کے جدوں ہاتھ اپنے چہرے انور تے پھیرے نا تے آپ فرماندے نے رب کعبہ دی قسم میں ویکھیا تے سارے مدینے دی فضا تے کالے بدل چھا گئے آپ فرماندے نے چھم چھم بارش شروع ہو گئی اجے نبی پاک منبر تے بیٹھے سن تے اینی بارش ہوئی کہ مسجد نبی دی چھت پہ چوے تے بارش دے پانی دے قطرے میرے نبی دی داڑھی مبارک تے پہ ڈگ دینے پر اگلی گل سن کے نہ تے سنیاں دا تے کلیجہ ہی ٹھر جانا ہے یقین کرے آجے جمعے دا سارا دن بارش ہوئی اگلی رات بارش ہفتے دا دن بارش اتوار دا دن بارش سوموار دا دن بارش منگل دا دن بارش بدھ دا دن بارش جمعہ رات دی رات دن بارش اگلا جمعہ آ گیا نبی پاک منبر تے بیٹھے اوہی پہ اٹھ کے کھلو گیا تے سر چ ہاتھ مار کے کہندا کملی والے اسی مارے گئے اولاد والی نے فرمایا کہتے پچھلے جمعے بھی آکھی سی میرے نبی نے فرمایا پینڈوا ہن کی آیا ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والی بارش بند کرا دے اگے بھوکے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے اگے بھوکے مر چلے تے اج ڈب ڈب مر چلے پتہ لگیا سندا ساڈیاں بھی ہے پر سانو عادت مدینیوں پئی ہے نا سانو عادت مدینیوں پئی کہ اللہ والے کو لا کے دعاواں کرایا کرو ایتھے آیا کرو ساڈی مننے نہ مننے پر انہاں دے نال نے وعدے کیتے نے نا لہم ما یشاؤون عند ربہم ذالک جزاء المحسنین اللہ فرماندا میں کوئی انہاں دی جزاواں خطا نہیں کردا اللہ فرماندا میں انہاں نو ضرور عطا کرنا رب دے انہاں وعدے نے گرامی قدر حضرات غوث پاک دی پھپھو دا دروازہ کھڑکایا لوگا تے آکھیا کہ سید زادیو نبی دی آلو راتا جاگ دے تے ولی آؤ تے حضور دعا کرو بارش ہی آ جائے آپ نے فرمایا اچھا انہاں آکھیا جی بغداد دے چودھری آئے ہیں بڑے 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 سمجھدار لوگ آئے نے بڑے بڑے زیرک لوگ آئے نے تے حضور سید زادیو تے دعا کرو بارش آ جائے آپ نے فرمایا چلو دعا کرنے اتنا فرما کے نا غوث پاک دی پھپھو نے جھاڑو پکڑیا تے اپنے بیڑے دی صفائی شروع کر دیتی لوگ آکھیا دیکھو جتنے معزز لوگ آئے نے تے ترلا بھی کیتا دعا کرو بارش آ جائے تے مائی صاحبہ گھر دی صفائی شروع کر دیتی ہے غوث پاک دی پھپھو جان نے فرمایا ٹھہر دے دعا بھی کر لینے آؤ سارے اپنے بیڑے سے جھاڑو دے کے فرمان لگیاں آپ نے اپنی جولیا سامان والوے کے پہلان کی عرض کر دیاں یا اللہ لوگ میرے بوے آئے عرض کی بھی اللہ میں نہ تیری ولیہ سمجھ کے آئے نہیں میں نو محمد بھی سمجھ کے آئے نہیں میں نو سیدہ بھی جان کے آئے نہیں عرض کر دیا نہیں یا اللہ لوگ میرے کل دعا دی بارش دی دعا کروانا ہے عرض کر دیا ربا نبی تیرے کل بارش نہیں مانگ دی بس میں ترلا کرنی آج میری لاج رہ جائے آج میری عزت رہ جائے نہ نبی دا خونا نبی دی دلویاں عرض کر دیا نے ربا انہیں عرض کرنی جھاڑو میں پھیر دیتا ہے تروں کا تولا غوث پاک دے ابو جان دن و روزہ رکھ کے جنگ کر دے سن تے رات نو قیام کر دے سن مسلطی کے واسطے آپ نو کیا جاندا سی جنگی دوست یعنی جنگ نہ پیار کرنا جہاد نہ پیار کرنا مغرب دے نماز دا وقت قریب آ گیا تے افطاری دا ویلا تے آپ ایک نہر دے کنارے دریا دے کنارے جا رہے تے کھاون واسطے نہ روزے دی افطاری واسطے کوئی چیز نہیں ادھر افطاری دا ویلا آیا تے ادھر ایک پانی چ سیب رڑدا آ رہا اللہ دے ولی نے سید زادے نے سیب پکڑیا تے کھا لیا روزہ افطار کیتا تے نماز پڑھنی شروع کیتی نا مغرب دی تے خیال پہ آوے کہ تو سیب تے بگانا کھا لیا تے جدہ سیب سی او مالک کو پوچھ کے کھا دے انہوں میری گل سمجھ نہیں ہونی جڑا مسجد جتی دوسری پا کے جاندہ ہے نا انہوں نے میری گل سمجھ آنی میں اس بندے نہ گل کرن لگا جڑا غوث پاک دا سچا مرید ہے ایک سیب کھاتا بے گانا تے
اپنے ضمیر دی اندروں آواز آئی بیگانہ سیب کھادائی تے سائیاں نو پوچھ کے کھادائی اتھے لکھاں کروڑاں ارباں دے صاحب نہ کھا گئے اے حسن والی نہیں اے رون والی گلی اے رون والی گلی جڑا محفل جو موبائل چوری کر کے لے جاوے جتی بیگانی مسیح تو پا کے چلا جائے مسجد پکھے اتار کے لے جاوے ادا ضمیر مردہ ہو گیا کہ اندروں ہو کے نہیں اٹھ رہی انہوں لگ دے نہیں کہ میں گناہ کر رہا ایک سیب کھاتا بیگانہ تے فکر لگ گئی کہ مال بیگانہ کھا بیٹھا ہائی صاحب پل سے راہ دے 7 مرحلے نے کتنے اوہ نکیو اے چھوٹے بچے نے چپ کراؤ اے وائٹ کپڑے والا جڑا ان چپ کرا لو میرے بانے بیٹا ادھر دیکھ ان تیری آواز نہ آئی ٹھیک ہے نہیں تو تو اتھے آ جا میں اتھے آ جا ٹھیک ہے بسم اللہ پل سے راہ دے 7 مرحلے نے نمازی بھی گزر جان گے حاجی بھی گزر جان گے سخی بھی گزر جان گے متقی بھی گزر جان گے پرہیزگار بھی گزر جان گے سارے گزر جان گے پر او جڑا آخری مرحلہ ہوئے گا نا 7واں او حقوق العباد دا مرحلہ ہے بندیاں دے حق دا اتھے بڑے بڑے نمازی پھس جانے حاجی پھس جانے روزہ دار تے سخی اتھے جا کے پھس جانے کیونکہ انہوں نے اللہ دے حق تے پورے کیتے پر بندیاں دے حق چے ڈنڈی مار گئے ایک بادشاہ سی عبد الرحمن سالس اپنے لشکر دے نال کدھر گزریا تے جنگل چ رات نو قیام کیتا تے او دی لشکر نے فوجیاں دیکھا کہ گائے پہ چربی انہاں گائے پکڑ کے ذبح کیتی گوشت بنایا کباب بنائے تے رات نو سارے لشکر نے وہ کباب کھا لے اس جنگل دے قریب ایک مائی وڈیری سی گاؤں دے اندر کہ او بیوہ مائی تھی ایک گائے اس مائی دی سی اسے جا کے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر جنگل چ آیا انہاں تیری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لے مائی ساری رات روندیا گزاری تے صبح اٹھ کے نا مائی تے جنگل و ٹری تے ادھر بادشاہ بھی لشکر لے کے جنگل چ ٹر پیا رستے چ ایک نہر دا پل آیا تے مائی اس پل تے کھڑی ہو گئی کہ لشکر ایتھوں گزرنا ہے جدوں لشکر گزریا نا تے بادشاہ دی سواری آئی تے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے مائی کہنے لگی بادشاہ ذرا سواری تو زمین تے اترنا تے پل تے بادشاہ کھڑا ہو گیا تے مائی کہنے لگی او سامنے پنڈ دی مائیاں میں بیوہ عورت میرے کول ایک ہی گائے سی جدا دودھ بیچ کے میں گزارے کر دی سا رات تیرے لشکر تے فوجیاں میری گائے ذبح کر کے کھا لئیے اس گائے دا حساب ایس پلتے دینا ہے کہ اس پلتے دینا ہے بادشاہ دی چیخ نکل گئی بادشاہ نے ہاتھ مائی دے سامنے جوڑے تے انہیں آکھیا مائی اتھے حساب نہیں دیتا جانا بادشاہ نے 72 یا 70 گائیاں دے کے تے مائی راضی کر لئی تو سابی جے کسے دا کوئی حساب کتاب دینا ہے نا تے آ دنیا دے پل تے دے کے جائے جے پل سے رات تے بڑا اوکھا ہو جانا جے او 500 سال دا سفر ہے تے بال نالو باریک تے تلوار نال تیز پل ہے اتھے بڑے بڑے کٹ کے نیچے دوزخ چڑھ بھی جانا اتھے بڑیاں بڑیاں پھانس جانا اج تے مال مفت دلے بے رحم رام رام جپنا تے پرایا مال اپنا اے نہیں چلنا معذر اے نہیں چلنا یقین کرے آج کے بگانا مال کھا کے کسے قریب دا مال کھا کے تے تو آنکھیں میں پل سے رات بھی گزر جاما تے قیامت میں جنت بھی چلا جاما ایک خطا نہیں چلنا اے نہیں چلنا تو سی ریڈی تے کھلون دے ہو نا 2 کلو سیب لینے ہون یا کیلے 10 درجن لینے ہون تے 5-7 تسی چک جاندے ہے نا تے تسی سمجھ دیو گناہ بھی کوئی نہیں میں اگلے نو دا لگا لیا اے دا نہیں لگایا اے تو اپنے آپ نو لگا لیا لگایا تو اپنے آپ نو کتنے نہ کتنے تینوں دو قیمت تو ضرور دینا پاؤ گرامی قدر حضرات غوث پاک دے ابو جی نے ایک سیب کھاتا صرف ایک سیب تے اندروں آواز آگئی بیگانہ مال کھا بیٹھا ہے تے مال کا کلو پوچھ کے نہیں کھاتا خیال آیا جدروں پانی آ رہا سی سیب بھی ادھروں آ رہا تے دیکھا کتوں آیا آپ پانی دے مخالف سمت تے ٹوڑے دور گئے تے ویکھے کہ سیبان دا باغ اس سیبان دے باغ دیکھ درخت دیکھتا ہے نہیں دیر دے بیچ پہ لٹک دی تے خیال ہے ضرور اس درخت نالو سیب دے گیا تے پانی چ روڑ دا گیا تے میں کھا لیا پتہ کیتا اس باغ دا مالک کون ہے تے باغ دا مالک کون ہے اوہ غوث باغ دے نانا جی
حضرت عبداللہ سومی جا کے تے بابے دے سامنے بیٹھ گئے، اے بھی سید، او بھی سید، او بھی ولی تے او بھی ولی۔ بابا جی نے بیکھیا کہ نوجوان دے متھے چ ولایت دا نور ہے تے سادات دا سید ہون دا نور ہے، نبی دا نور دے متھے چ چمکدا ہے، پہچان گئے ایک دوسرے نو، پر راز افشانے کیتا۔ نوجوان نو پوچھا بیٹا کدھر آئے ہو؟ آکھیا بابا جی تواڈے باغ دا ایک سیب رڑدا پانی چ ٹر گیا تے میں بغیر پوچھیا کھا بیٹھا تے سیب دی معافی لین آیا۔ بابا جی نو خیال آیا اس دور چ ایڈا پاکیزہ نوجوان او جڑا ایک سیب دی معافی لین آ گیا تے ہووے نہ تے کدھر ضائع نہ ہو جائے، نوجوان ہووے نہ تے انہوں کوڑ ہی نہ رکھ لما۔ آپ فرما لگے پتر بگانے سیب کھائیے تے معافیاں ڈی جلدی نہیں ملدیاں۔ آکھیا بابا جی معافی کیویں ملے گی؟ فرمایا پتر انج کر 7 سال میرے باغ دی ہن گوڑی کر جڑے باغ دا سیب کھادا ہی، 7 سال بعد دیکھاں گے معافی دینی کہ نہیں دینی۔ 7 سال گوڑی کی تھی باغ دی، اور نالے اپنے اپنے ضمیر چ ویکھی جاؤ، نالے گل سنی جاؤ۔ 7 سال باغ دی گوڑی کی تھی نا، 7 سال بعد آ کے پھر بابا جی نو عرض کی تھی بابا جی ہن معافی ہے؟ فرمایا پتر اجے معافی کوئی نہیں، اجے ہور گوڑی کرو۔ نوجوان گوڑی کرتا رہا، کئی سال گزر گئے، ایک دن بابا جی نے آپ ہی بلا لیا۔ فرمایا 10 پتر ہونا تیرا کیرا درد کی تھی؟ بابا جی سیم دی معافی دے دیو۔ فرمایا معافی دے مانگا ایک میری شرط ہے۔ عرض کی تھی لاج پالا ساریا شرطاں قبول نہیں۔ فرمایا میری ایک بیٹی ہے، اکھاں دی نبی نہیں ہے، کنا دی ڈری ہے، زبان دی گونگی ہے، ہتھاں دی لولی پیراں دی لنگڑی ہے، جے میری اس بیٹی نال شادی کر لویں میں سیر دی معافی دے دیواں گا۔ عرض کی دی لاج پالا مینوں قبول ہے۔ نوجوانوں نکاح پڑھ دیتا گیا۔ غوث پاک دی ابا جان رات نو کمرے چ گئے کہ دیکھے اندر ایک بڑی خوبصورت نوجوان بچی دلہن بن کے بیٹھی ہے۔ دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی اے بیوی میری تے نہیں، اے تے بڑی خوبصورت نوجوان ہے، او تے معذور بھی کوئی نہیں۔ فرمایا بیٹا جا اندر روئی تیری بیوی ہے۔ نے اس بات سے آکھیا سی میری بیٹی نبی نہیں ہے، کیونکہ میری بیٹی نے ساری زندگی کدے گناہ ویکھے آئی نہیں، اور کنا بھی سبا سے ڈری آئی، انہیں کدے کنا دے نال گانے نہیں سنے، اس بات سے گناہ دی وجہ تو کنا دی بھی ڈری ہے، کیونکہ انہیں گناہ کدے سنے ہی نہیں۔ فرمایا زبان دی گونگی ہے، کیونکہ انہیں زبان کدے گالا نہیں کڑیاں، انہیں کدے گانے نہیں گائے، انہیں زبان کدے گناہ کیتے ہی نہیں، ہتھاں نال کدے گناہ نہیں کیتے، پیراں نال کدے گناہ نہیں کیتے۔ فرمایا جا پترا ہوئی تیری بیوی ہے۔ نوجوان شہین بلاد چیون والے ہو، پتہ لگیا جدو باپ انج دائیو بے ماں انج دیو بے، اولاد غوث پاک جم دی۔ ہن بولو سبحان اللہ۔ جتنے بیٹھے ہو سارا دا دل کردہ میری اولاد نیک ہو جائے، سارا دا دل کردہ میرا پتر 5 وقت دا نمازی ہوئے، ہر ماں دا دل کردہ میری بیٹی نمازی ہوئے۔ کلیہ دساں جے تو چاہنا ہے تیرا پتر نیک ہو جائے، آپ نیک ہو جا۔ جے تسی چاہندی ہو میری بیٹی نیک ہو جائے، پھر آپ نیک ہو جا۔ کر دے بوٹے نو انگور نہیں لگ دے، ککر نو انگور نہیں لگ دے، انگوراں دی بیل نہیں لگ دے، لہذا پہلے آپ درست ہو جا۔ یہ تو چاہنا تیرا پتر نمازی ہو جائے تو نمازی ہو جائے، تو چاہنا تیری بیٹی نمازی ہو جائے تو آپ نمازی ہو جائے۔ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے، اولاد او کر دی جو ماں باپ کر دے۔ اجے تسی چاہندے ہو کہ گھر دا ماحول ٹھیک ہو جائے، پہلے آپ ٹھیک ہو۔ اولاد دے سامنے گناہ نہیں نہ کر دے، بیوی دے سامنے نہیں نہ کر دے، ماں پیان دے سامنے نہیں نہ کر دے، لوگاں دے سامنے بھی نہیں کر دے، چھپ کے کرنے ہیں نا، کوئی بیکھے نہ میری عزت چ فرق نہ پہ جائے۔ سارے کلو چھپ کے کرنا ہے تے جدے کلو چھپنا سی او دے کلو چھپے ہی نہیں۔
تینوں ساریاں دی حیا ہے او دی حیا ہے جڑا ویکھ رہا ہر ویلے او جڑا تیرا مالک اس واسطے سب تو پہلے قاری صاحب کہہ رہے کہ گل سنا دیو حضرت یوسف علیہ السلام نے جدو زلیخا لے کے کمرے چ گئی نا 7ویں کوٹھڑی تے اپنا دوپٹہ اتار کے انہیں ایسرا کر کے سٹیا تے اس کمرے چ نا زلیخا دا بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ اٹھ گیا تے دوپٹہ اتار کے کہنے لگی قالت ہے طلاق میں یوسف جلدی کر واہ یوسف تیری پاکیزگی تو صدقے جاواں بت والی اشارہ کر کے فرمان لگے اے بی بی بت دے چہرے تے دوپٹہ کیوں رکھے کہنے لگی میرا رب تے میرا خدا ہے نا میں گناہ کرن لگی ہوں اودے چہرے تے پردہ کر دیتا میں نو ویکھے نا یوسف علیہ السلام دی چیخ نکل گئی تے کناں نو ہاتھ لا کے رو کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا پیا ویکھدا ہے میرا رب پیا ویکھدا ہے کاش تینوں خیال آ جاوے کہ میرا رب پیا ویکھدا ہے تینوں ہر ویلے خیال آوے میرا رب پیا ویکھدا ہے یہ اجازت دیو تے پیر باہو دے دربار تے لے چلاں میں کیویں لے جاؤں بولو مست بھی ہو جاؤ تے گل بھی نہ لے جاؤ تے پلے بھی کچھ پا کے لے جایا جے غوث پاک دا ذکر تے ماجے ہون شروع کرن لگا اے تے ماجے تو خاندان دا تعارف کرایا غوث پاک دا خاندان کیسا پاکیزہ تے اعلیٰ خاندان ہے جب تسی بھی چاہندے ہو تواڈے گھراں چ ولی پیدا ہون تواڈیاں نسلاں چ عالم دین تے حافظ قرآن پیدا ہون اے ہن جاؤ گے نا گھر تے گھر جا کے سویا جے نا عشاء دی نماز تے پڑھ کے آئے ہو گے اللہ کرے تے جا کے تہجد دے 2 نفل بھی پڑھے آ جائے دیکھی پھر تیری ساری رات ستیاں بھی عبادت چ لکھی جائے کرے گی ہیں عشاء پڑھ کے سو فجر جماعت نہ پڑھ رات ستیاں گزار دے تو ستیا رہنا ہے تے فرشتے تیری عبادتہ لکھ دیا رہنا تینوں دسنا نہ پڑھے میں عاشق رسول ہاں تینوں ویخ کے لوگ کیا کھنا عاشق رسول ہے تیری ہر ادا جو نبی دی خوشبو آوے ہر ادا جو نبی دی خوشبو آوے گرامی قدر حضرات عارفان دے سلطان نے فرمایا اے تن رب سچے دا حجرا وچ پا فقیراں جھانتی نہ کر منت اے خواج خضر دی تیرے اندر یاد حیاتی شوق دا دیوان اے بال ہمیرے مطلبی یار کھڑاتی مرن تو پہلا مر گئے باہو جنہ حق دی رمز پچھاتی لو او ماں تے باپ جدو ملے تے غوث پاک پیدا ہوئے رمضان شریف دے اندر بولیا جے 29 روزے ہو گئے بغداد دے اندر تے جس دن چند چڑھنا سی نا عید دا تے پتہ لگیا بدل آسمان تے چھاگے نے پتہ نہیں کہ صبح 3 روزہ ہے کہ عید بغداد دے لوگاں نو فکر پہ گئی کہ بدل ہو گئے پتہ نہیں صبح عید کرنی ہے کہ 3 روزہ رکھنا ہے لوگ کہنے لگے او جڑا سیدان دا گھر ہے نا سنے انہاں دے گھر بچہ پیدا ہویا ہے رمضان شریف دے مہینے چ صبح ماں دا دودھ پیندا تے شام نو پیندا سارا دن روزہ رکھدا ہے صبح پتہ کر لیا جے بچے ماں دا دودھ پی لیا تے عید نہ پیتا تے روزہ ہے اچھا بولیا جو سبحان اللہ میرے نبی نے آؤندے ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤندے ہیں روزہ رکھیا نبی پاک نے آؤندے ہیں سجدہ کیتا غوث پاک نے آؤندے ہیں روزہ رکھیا گرامی قدر حضرات غوث پاک دی تربیت ماں کر رہی ماں تے باپ انج دے پالن والے ہون نا پھر تربیت ماں نے کیسی کی تھی ایک دن کول بٹھا کے فرمایا تو یتیم ہو گئے ہیں ایک گل ماں دی یاد رکھیں جی امی فرما پتر مرنوں مر جائیں کدے جھوٹ نہ بولے اتھے سبحان اللہ کہنی سی حاجی صاحب آج ماما تے باپ پتہ کہ جدی تربیت بچے دی کر دیا پتر تینوں کوئی گال کڑے نا تے تو دا سیر پھاڑ کے آ جانا اسی کو یہ نہ کلو لے کے کھانے ہو اس طرح ہی ہے
پر اسی انہاں کو کیوں ڈر کے رہی ہے جب تیسوں کسی نے پتھر مارے تو اٹ مارنی ہے پتر سر پھاڑ کے آ جانا ہے کئی بیلی پتہ کی کہندے نے اسی چنگے نال چنگے ہاں تے پیڑے نال پیڑے ہاں ایک کوئی صفت تے نہیں چنگے نال تے سارے ہی چنگے ہوں گے چنگا تے ہوں جڑا کسی پیڑے نال بھی چنگا ہو کئی بیلی پتہ کی کہندے نے میرے کو پیڑی گل نہیں جی برداشت ہوندی میں نہیں کدے برداشت کی ایک کوئی صفت تے نہیں چنگی گل برداشت نہیں کری دی چنگی گل تسلیم کری دی برداشت کری دی پیڑی گل برداشت ہوندی ہوئے جڑی برداشت نہ ہونے والی ہوئے کری دی انہوں برداشت جے تیرے چھ برداشت کوئی نہیں اکھیا جے انسان اپنی برداشت نال بڑا ہوندے گاما پہلوان بہت بڑا پہلوان رستم ہند گزرے آئے ادھنا ڈردہ کو کشتی نہیں کردہ ہڈیاں پسلیاں توڑ دیندہ سی تے کسائی دی دکان تے گوشت لین گیا تے کسائی نہ گرما گرمی ہوگی تے کسائی نو جڑا وٹا ہوندہ نا گوشت تولن والا لوئے دا باٹ جنو کہندن وہ پکڑ کے تے گامے دے سر چ مارے گامے دا سر پھاٹ گیا گاما چپ کر کے ٹر پیا کسے مینا مار کے آکھا تو گاما پہلوان ہے انہیں تیرا سر پھاٹ دیتا تو انہوں اکھے کچھ نہیں انہیں آکھا میں اپنے زور نال گاما نہیں میں اپنی برداشت دی وجہ تو گاما میرے نبی نے فرمایا پہلوان او نہیں ہوندہ جڑا اگلے نو ٹالوے فرمایا پہلوان او ہوندہ جڑا غصے دی حالت اپنے آپ نو ٹالوے انسان اپنی برداشت نہ بڑا ہوندہ ہے ادھتے میں مکمل موضوع جمعہ دیتا برداشت کنو کہندے اس سن لیا جی پھر انشاءاللہ تربیت ہو جائے گی اوڑ واپس چلیے ماں نے پتر نو کول بٹھایا تے غوث پاک نو فرما دیا نے غوث پاک میں فرما دیا عبدالقادر بیٹا مرنو مر جائیں کدے جھوٹ نہ بولو غوث پاک 40 سال کہنے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 15 سال ہر رات ایک قرآن ایک پیر تے کھلو کے پڑھے آئے پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا تُسی غوث پاک کی میں بنے ہوں تے آپ نے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا 15 سالہ دیا راتاں دے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا جدو پوچھیا گیا مقام کتھو لے جے فرمایا امی نے آکھا سی جھوٹ نہ بولی میں نہیں بولیا رب نے ابن غوث پاک پڑھا گل ماں دی سی ماں دی گل پچھے تربیت ماں دی سی یاد رکھے اجے اگلا مہینہ آ رہا ہے نا ذوالحج دا تے قربانی کرو گے نا او ماں نے تربیت کی سی نا اسماعیل دی کہ باپ نے حلق تے چھری پھیر دیتی ہے پر پتر بولے آئی نہیں کیونکہ امی نے سمجھا کہ پتر بھیجا سی پترہ جب ماں دی لاج رکھ کے آئیں ابو دے سامنے بول پیوں تے ماں دے پلے کچھ نہیں رہنا میریاں تربیتاں دی لاج رکھیں ابو چھری بھی پھیر دیتے ابو دے سامنے بولی نا پتہ لگیا پچھے تربیت ماں دی سی تربیتاں ماما کر دیا غوث پاک تو لے کے بابا فرید تک تے بابا فرید تو لے کے پیر مہر علی شاہ تک تے پیر مہر علی شاہ تو لے کے آج دے دور دے ولی تک سارے دی زندگی پڑھ کے بیکھ لو پچھے تربیت ماں دی پچھے تربیت ماں دی آپ درست ہو جو جی اپنی اولاد دی تربیت کرنی ہے تے اپنی اولاد نو دیندار بناؤ نبی پاک دا غلام بناؤ یاد رکھے اولاد دی تربیت دے حوالے نے کہ جملہ میں اکثر عرض کرنا تے تو انو بھی سنا دے ماں یہ اپنی اولاد نو اپنا فرما بردار بناؤ گے نا تے جاؤ پھر اپنی اولاد نو بیکن ہاؤس وچ پڑھا لو چاند باغ وچ پڑھا لو بلوم فیلڈ ہال وچ پڑھا لو او لیول تے اے لیول جو تہاڈا دل کردا پی ایچ ڈی کروا لو اپنی اولاد نو جب تک تسی اپنا فرما بردار بناؤ گے نا او نہیں بنے گی اولاد فرما بردار نہیں بنے گی اولاد فرما بردگار کرنی ہے تے ایک کوئی کلیا جے اپنی اولاد نو قبلی والدہ فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی اپنی اولاد نو قبلی والدہ فرما بردار بنا دو نوجوانوں ماں نے آکھیا وے پترا جھوٹ نہ بولی غوث پاک جدو بچپن چ یتیم ہو گئے ایک دن ماں نے آکھیا جا وے عبدالقادر پترا جا کے اپنے کھیتاں دے کھیتی باڑی کر آپ اپنا بیل لے کے جڑے ویلے ہل چلان واسطے کھیتاں ول جا رہے تے رستے دے اندر بیل بول پیا او ٹگا بول پیا او جانور بول پیا تے غوث پاک نو کہن لگا عبدالقادر تو کوئی اینا کمالی دنیا پہ آیا ہے آپ نے فرمایا میں کنا کمالی آیا ہوں کہن لگا نبی دا دوترا ہے جا جا کے نبی دے بھی
دیاں خدمتاں کر غوث پاک کھیتاں والے نہیں گئے مڑ واپس آ گئے آگے امی دے سامنے ہاتھ جوڑ لیں عرض کی دی امی جی میں کھیتاں جو بائی بیجی کر نہیں آیا میں کھیتی باڑی کر نہیں آیا میں نبی دے دین دا پہرے دار بن کے آیا نوجوانوں کو سے پاک نو کسی نے پوچھے تو انو کدوں پتہ لگا میں ولی ہوں فرمایا میں بچپن گلیاں چ ٹردا سا میرے اگے اگے کے فرشتہ ٹردا سی کہ لوگاں نو کہندا سی ہٹ جاؤ پکا دا ولی آ گیا اللہ بغداد چلے گئے جا کے پہلے تے مدرسے چا داخلہ لیا تے حفظ قرآن کی تیاج ماں نے 40 دینار ایتھے آستین چا سی کے نا تے فرمایا جا پتر جا کے منانے دا دین پڑھ یادے پھر راوے چا ڈاکوان لٹ لیا تے کافلہ لٹ کے تے ایک ڈاکو آیا آپ دے کلتے بیک کے تے حسن تے ہے سی نا جڑا حسنی حسینی سید ہوئے کنہ کو سونا ہوئے گا اور ڈاکو آکے قریب تے کہنے لگا بچیا تیرے کل کیے فرمایا 40 دینار انہیں آکھا بچہ جو ہے 40 دینار کے تھے ٹر گیا دوسرا آیا انہیں پوچھا تیرے کل کیے آکھا 40 دینار جڑا ڈاکوان دا سردار سی او دا نام سی احمد بدوی انہیں جدو سارا قافلہ لٹ لیا تے پوچھا ہاں بھائی کوئی لٹن والا رہت نہیں گیا انہیں کہا ایک بچہ ہی رہ گیا آکھا بچہ بلا غوث پاک نو بلایا گیا تے احمد بدوی ڈاکوان دا سردار کہنے لگا تیرے کل کیے فرمایا میرے کو 40 دینار آکھا کتھے آکھا امی نے ایسی تھی آکھا وہ دیڑ کے دکھا وہ دیڑیا تے 40 دینار نکلے ڈاکو نے تلی تے رکھ لے تے کہنے لگا تو جھوٹ بول دیندہ تے سانوں کی پتہ سی تیرے کل دینار نے تے تو جھوٹ بول دیندہ تیرے پیسے بچ جانے سن غوث پاک فرمان لگے بچپن ہے تے ہاتھ کے فرمان لگے لے جھوٹ بولے پیسے تے بچ جانے سن پر ایمان تے نہیں سی نہ بچنا ایمان دے نہیں سی نہ بچنا ڈاکو دی چیخ نکل گئی انہیں آکھا تینوں گل کنے سمجھائی آکھا امی نے آکھا سی بیٹا مرنو مر جائیں جھوٹ نہ بولی احمد بدوی دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا تو نکا جاؤ کے تے ماں دیا منی جانا ہے تے میں ایڈا وڈا ہو کے رب دیا بھی نہیں ماندا پیا انہیں آکھا پھر انجے کر میں نو توبہ کراتے معافی دے توبہ کراتے معافی دے غوث پاک نے ڈاکوان دے سردار نو توبہ کرائی انہیں کو معافی دے کے نا انہیں دوبارہ کلمہ پڑھا کے بیعت کیتا سارے ڈاکو کہنے لگے یہ ڈاکوان چ تو سردار سیں تے توبہ چ بھی تو ہی سردار ہیں میں کتاباں چ پڑھیا او احمد بدوی ہے جڑا ایڈا بڑا رب دا ولی بنیا کہ او دی قبر بھی جنت البقیع چ بنی سی بچپن تو نگاہ کر دینے تے ولی بنائی جان دے آگے بغداد آپ نے قرآن مجید حفظ کیتا 9 سال دا درس نظامی اس دور چ جامعہ نظامیہ بیچ آپ نے بغداد چ پڑھیا اگلی گل سنو وہ جڑے ماں نے 40 دینار دیتے سن او تے ختم ہو گئے ان بھوک لگی نا تے آپ فرماتے نے میں کئی باری بے ہوش ہو جانا بھوک دے نال تے لوگاں نے میں مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا فرماتے نے پوکھ نال کدے کدے اے حالت ہو جانی کہ میں مدرسے دے بچے نال لے کے تے بغداد دے دریائے دجلہ دے کنارے ٹر جانا اوتھے صبح صبح سبزی بیچن والے اپنی سبزی بیچ کے منڈی چلے جاندے تے انہاں دی سبزی دھوون دے نال جڑے پتے سبزی تے گوبھی وغیرہ دے کو پتے گر جاندے سن او پتے کھا کے میں گزارا کردا رہیا پر میں نبی دا دین پڑھدا رہیا مولوی ایویں نہیں بنیا جاندا کدے جا کے مدرسے دا کسے دا وزٹ کر رات نو جایا جے کہ بچے کیویں صفاں تے ستے ہوں گے اساں وقت گزارے نہ مدارس اج لوگ ایتھے ویکھدے نے آسی صاحب دی بڑی ٹھاٹھ والی زندگی تے فلاں پر یقین کرے آجے میں لکھاں تے کروڑاں سلام کرنا انہاں علماء نو او جڑے اج بھی دال کھا کے تے ٹٹیاں صفاں تے بیٹھ کے محمد دے دین دی پہرے داری کری جا رہے ہیں بیکن او سے جڑے بچے پڑھ دینے ہوتے ایکسل آئی تے جان دینا پراڈو تے جان دینا پر او جڑا مدرسے جان دینا میرے نبی نے فرمایا او جدو ٹور دے تو دے پیران دے تھلے فرشتے پر بچھا کے نال نال ٹور دے غوث پاک عالم دین بن گئے پھر اپنے وقت شیخ الحدیث تے شیخ القرآن بنے مدرسہ بنایا لوگ اپنے بچے داخل کرا گئے ایک عورت آئی تے آکے بچہ غوث پاک دی گودی چلا کے کہنے لگی میرے بچے نو بھی قرآن پڑھاؤ انہوں بھی داخل کرو آپ نے داخل کر لیا حاجی صاحب احمد رضا صاحب ورک صاحب پیجان تھوڑے دن بعد نا ماں بچے نو ملن آئی تے ویکھا بچہ بڑا کمزور ماں نے بچے نو بٹھایا تے سکی روٹی دا ٹکر دال وچ بھگو کے کھا لیا
ماں نو خیال ہے میں تے چوریاں کھلا کے پالیا سی تے میں تے بڑا موٹا تازہ کر کے بھیجا، بابے نے دال کھلا کھلا کے میرا پتر کمزور کر دیتا۔ ماں نو غصہ آیا، غوث پاک دے حجرے بڑے غصے نہ لگئی تے اندر جا کے ویکھیا تے غوث پاک مرغے نہ روٹی پہ کھاون۔ مائی نو ہور غصہ چڑھ گیا، مائی بڑے غصے نہ کہنے لگی میں چوریاں کھوا کے پال کے دے گی سا، میرے پتر نو عالم بناؤ تے انہوں دالاں کھوا کھوا کمزور کر چڑھیا تے آپ مرغے کھائی جاندے ہو۔ نوجوانوں مائی دا جواب دے غوث پاک نے نہیں دیتا۔ او جڑیاں مرغے دیاں ہڈیاں سامنے نے انہاں دے ہاتھ پھیر کے فرمان لگے تم باذن اللہ، آپ نے نہ فرمایا مرغا باگاں دیندا اٹھ کے کھلو گیا۔ مائی ول ویکھ کے کہن لگے مائی جی جدوں تیرا پتر اس مقام تے آوے پھر پاویں دال کھاوے پاویں ککڑ کھاوے، پتر اس مقام تے پہنچاویں گی پھر ادھر دو دل کرے کھا لوے، پر ہن تے چکی چ گزرنا پوے گا نا۔ اجے علم حاصل کر رہے ہیں غوث پاک رضی اللہ تعالی عنہ، پھر او شریعت ایک رات نفل پہ پڑھ دے تے چور آ گیا، او جاگ دے ہو تسی ہو گئے ہو مست۔ پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے۔ عشق رسول دی مستی جی بولی جو سبحان اللہ، ایک باری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگدا ہے۔ اج انی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہوں۔ اچھا جیدہ شہین ولادے چ 10 مرے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آؤں تے جدہ جنت چ باغ لگ جائے او کڈا امیر ہوئے گا۔ آج جنت چ باغ لگا کے جاؤ تو اچھا بولو سبحان اللہ۔ ان میں نو سارے اشارہ کر رہے ہیں کہ اگلی پروگرام والا دا فون آؤں دے جلدی جلدی کر لو نا جی آج پورا کر کے جانا، ایسا باندھ نے پورا کر کے جانا۔ آج ان پنجابی چ میاں صاحب دی زبان چ کہندے نے پھس گئی جان شکنجے اندر تے جوں ویلنے وچ گنا روح آکھے اج رو محمد اج رویں تے منا۔ چلو میں تھوڑے وقت تے زیادہ گلا سنا دینا ورنہ یہ تے بڑا لمبا کام ہے کہ ساری زندگی سناما غوث پاک دی۔ چور آ گیا، غوث پاک نفل پہ پڑھ دے ہوں تسی سوچو گے غوث پاک تے فقیر جے بندے سن انہاں دے گھر چور کی لینا جانا۔ پر یاد رکھو غوث پاک جڑی پگڑی پہن دے سن نا صرف پگڑی وہ 70,000 درہم دی سی۔ آئے تے مولوی چنگا سوٹ پالے موٹر سیکل لے تے کئی بیلی ملے دے پتہ کی کہندے نے اے مولوی ساڑھے ملے آکے پھٹ گیا ہے۔ پر یاد رکھو اپنے علماء نو اتنا نوازیا کرو کہ چودری دی کوٹھی بے کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودری ہوں دا، او مولوی دی کوٹھی بے کے چودری دا دل کرے کدے میں بھی مولوی ہوں دا۔ پھر وہ اپنے پتر نو مولوی بنا دے، واقعی میرا پتر عالم دین بنے۔ ہارون رشید بادشاہ بغداد دی جامع مسجد سے جمعہ دی نماز پڑھ کے نکلیا تے او دے نال او دے 2 شہزادے مامون تے امین او دے 2 شہزادے نال چل رہے تے اگے اگے بچیاں دے استاد جا رہے۔ استاد امام قصائی رحمت اللہ علیہ جڑے بچیاں نو پڑھاندے سن او جُتی پہ پاندے نے تے بادشاہ دے پتراں دوڑ کے جا کے تے جُتی پکڑن دی کوشش کیتی کہ میں استاداں دی جُتی پکڑا۔ ایک جُتی دا پیر ایک شہزادے دے ہاتھ وچ تے دوسرے شہزادے دے ہاتھ وچ آ گیا۔ دوواں نے استاداں دے پیر چوک کے تے جُتی چ پہنائے تے ہارون رشید کہندا میں کھلو کے پیا سوچا بادشاہ میں ہاں کہ اے اصل بادشاہ تے اے وے نا جدی جتی نو ہاتھ لانو شہزادے پہ ترس دے نے۔ چودری دا بھی دل کرے کہ میرا بھی پتر عالم دین ہوئے لوگ میرا انج احترام کرن اپنے علماء نو انج نوازو۔ پر گل بکھر جائے گی مڑ واپس آواں او چور آیا نا غوث پاک دے او دا خیال سی پگڑی چک کے لے جاواں پگڑی بیچ دیواں گا میریاں نسلاں بیٹھ کے کھاون گیاں۔ او 4 پئی دے نیچے چھپ گیا، او دا خیال سی بابا سویں تے میں جاواں تے بابا کتے سویں؟ بابے نو 40 سال دیا راتاں گزر گیاں جاگ دیا۔ بابے نے مالک نہ لو لگائی، بابا جی نفل پڑھی جا رہے ہون چور سوچی پہ گیا بابا تے نہیں سوندا ادھی راتوں رات ڈالی تو خیال ہے بابا تے نفل پہ پڑھدا تے میں تے جاواں۔ انہیں پگڑی چکی ٹر پیا، دروازے کھل گئے تے اکھاں نبینا ہو گئیاں، نظر ہی کو جنابے واپس آوے تے ٹھیک ہو جائے، دروازے وال جاوے تے نبینا ہو جائے، نہ جان جوگا نہ رہن جوگا۔
چار پائی دے نیچے چھپ کر ہوئی جاوے جا سکدا نہیں کتھے پھس گیا اج کتھے آ گیا ہن جان جو گھر رہا نا تہجد دی نماز دا ویلا ہویا نا اچانک غوث پاک دا دروازہ کھڑکیا آپ نے پوچھا کون بارو آواز آئی حضرت خضر علیہ السلام آیا آپ نے فرمایا کدھر آئے ہو سرکار فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کتب دیو ہن تسی پوچھو گے کتب کی ہوندا ہے جڑیاں مائی چکی چلاندے سن او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن وچ ایک لکڑی دی کلی او لکڑی دی کلی نو کتب کہندے نے اگر کتب نو کھیڑ لیے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں ولیاں چ کتب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلا ہوا اسی سمجھ رہے ہیں ایم این اے ایم پی اے چیئرمین صاحب ناظم صاحب کونسلر صاحب ساڈے علاقے دا ڈی پی او ڈی سی او نظام چلا رہے ہیں یہ بھی حقیقت ہے مگر اصل حقیقت ہے ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے کتب کی ہے اور آسان بس ایک ہی گل کر کے تے پھر اگے چلیے جلدی جلدی حضرت خواجہ نظام الدین اولیاء کل بندہ آیا تے آکے مرید کہنے لگا اے دلی شہر دا نظام بڑا ڈھلا چل دا ہے فرمایا دلی دا کتب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے وہ دلی دا کتب ہے وہ مرید آ کے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کرو آپ نے ایک چک کیتا تھوڑا جا کھا کے سٹ کے کہنے لگا پھر کیا اور چک کرو بابا جی دوسرا دیتا وہ بھی سٹ کے کہنے لگا اور چک کرو تیسرا ساری دکان ہی چک کر گیا بابا جی بولے ہی نہیں بندہ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نے کہنے لگا چک کر کے ہیں بندہ ڈھلا ہی ہے چند دن بعد آکے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چاہ رہا ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا ہے جڑا نواں کتب آیا بڑا جلالی تے سخت ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دائی وہ دلی دا کتب ہے وہ جا کے مرید کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ آپ نے تھوڑا جا چک کرایا کہنا ہور چک کراؤ تھپڑ مار کے فرماما لگے سارے خربوزے بیچن والے سمجھو تو ہر علاقے دا کتب علیحدہ ہوں وہ دی ڈیوٹی علیحدہ ہوں وہ حضرت خضر علیہ السلام آئے تھے حضرت چونکہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تو ڈیوٹی تے چھوڑ کے ہونا خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے غوث پاک الخضر آئے کہ آکے کہنے لگے آئے ہے میں کیڑا کیڑا رنگ دیواں اے سیال شریف دا دولہ حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ آپ بیٹھے تھے آپ دا مرید بیٹھا حضرت خواجہ شمس الدین سیالوی دا مرید بیٹھا تھے کہ بابا ملنا ہے بابا جب ٹوریا تھے آپ اپنے مرید نو فرما دے خضر علیہ السلام نو ویکھ رہے تھے ویکھ لے اے خضر میں نو ملنا ہے سن تے مرید بول کے کہندا میں اس خضر نو کیوں ویکھاں میں اینو نہ ویکھاں جنوں او خضر ملنا آیا تو حضرت خضر علیہ السلام ولیاں نہ ملاقات کر دے رہندے نے اج غوث پاک دے دروازے آئے آکھیا مینوں فلاں علاقے دا کتب فوت ہو گیا دیو آپ نے فرمایا صبح کے لا جائیو تے خضر کہنے لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے پھر ذمہ داری تہاڈی جے غوث پاک نے فرمایا میں ذمہ داری نہیں لینی تے حضرت خضر فرمان لگے پھر دیو کتب دیو غوث پاک نے کنڈا کھول کے فرمایا جا کتب لانا جے منجی تھلے چھپیا خضر علیہ السلام نے ادا باتو پکڑیا فرمایا کتب جی آؤ چلی آئے وہ کہنے لگا جی میں تے چورا خضر علیہ السلام نے فرمایا چپ کر کے ٹری جاؤ تو بے گاؤں سے آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے غوث پاک نے چور نو کتا بنا دیتا وہ چور کتا بن کے نالے بغداد دی گلیاں چٹورتا جاوے نالے آکھے لوگوں جاؤ اس بابے دے مرید ہو جاؤ جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کیویں جان دے